کملی والے میں صدقے تیری یاد تو آگے جو بے قرارا دے کم آ گئی ایسی باغے مدینہ جو اٹھی مہک کئیاں دکھیاں لچارا دے کم آ گئی آپ ذرا تقریر مکمل کر دینا ماں بین بیتین منبر اولتم من ریاض الجنہ تے شاعر بڑی مزیدار منظر کشی کر دے شان صدیق و فاروق دا کی نسا کی طلب نے انہاں دا ہے اچھا نشان سامنے روزے دے وچ سامنے روزے دے وچ سامنے روزے دے وچ سونو بچینا کی بیان ہویا کہنا طالب علم آیا سی سمجھ پڑے دے عقیدہ دے گیا سامنے روزے دے وچ جیری بچ دی سی تھا سامنے روزے دے وچ جیری بچ دی سی تھا کملی والے دے یاراں دے کم آ گئے کملی والے دے یاراں دے کم آ گئی ہوں ذرا تصور کرنا اپنے اعمال نو بھی سامنے رکھ تے ذرا میدان محشر دی او وحشت بھی سامنے رکھ اپنا عملاں دے ول